الذين ينفقون أموالهم في سبيل الله. اللہ پہ فرماندا ہے انہاں لوکاں دی مثال جڑے اللہ دے راہ تے مال نو خرچ کردے نے کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ. جڑے اللہ دے راہ تے مال نو خرچ کردے نے انہاں لوکاں دی مثال اس دانے درائے جڑا دانا زمین دے اندر گڈیا جاوے بویا جاوے وہ دانا پھر 7 سٹے اگاوے ہر سٹے دے اندر میرا مالک فرماندا ہے 100 دانا ہووے. فرمایا انہاں لوکاں دی مثال جڑے رب دے راہ تے دیندے نے کھلے دل نال لوگ کے دیندے نے زہر دیندے نے باطن دیندے نے ہر طرح دے لحاظ نال رب دے جدو رب دا راہ تے منگن دا اعلان ہو جاوے اللہ دے راہ تے خرچ کرن دی گل انہاں نوں سنی جاوے کھلے دل نال دے کے آندے نے مالک نے دتا ہے مالک دی عطا ہے مالک نے روزی دتی ہے اونے راہ تے دینا ہے مینوں کوئی پریشانی نہیں ہے. رب دا قرآن ماتا کوئی عام گل سمجھے نو تھلے سکتے وے. فرمایا اس بندے دی مثال ہے ایک دانہ زمین دے اندر بیجدا ہے. ہاں جی ایک دانہ زمین دے اندر بیجدا ہے جدو او پھٹدا ہے اگردا ہے ہاں جی پودا بن جاتا ہے پھر رب اون دے اندر 7 سٹے لا دیندا ہے ایک سٹے دے اندر 100 دانے رکھ دیندا ہے. فرمایا جڑا میرے راہ تے خرچ کردا ہے میں رب انہوں ان دیاں برکتاں عطا فرما دینا وا. تعالی قرآن فرماتا ہے کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ. فرمایا جے چاہنا ہے تیرا رزق دونا ترونا چونا وددا جاوے ہاں جی کدے اون دے اندر کمی نہ آوے کدے تینوں جناب والا قاد سالی دا شکار نہ ہونا پوے تیرے مال دے اندر کدے کمی نہ آوے مال ڈنگر تیرا مرے نہ ہاں جی تیرے ہر طرح دی برکتاں ہون. اج میں تینوں علاج دس دینا وہ اللہ نے دسیا اپنے قرآن دے اندر رب نے واضح کیتا ہے اے مسلمانوں تسا ہاتھ میرے راہ تے خرچ کرن تو نہ کھچو میں رب تہاڈیاں حویلیاں نوں بھی بھر دیواں گا فصلاں دے اندر اتنی برکت رکھ دیواں گا. ہاں جی ایک دانہ کڈو گے ہاں جی 100 دانے والا 7 سٹے ایک سٹا بنا دیواں گا. اینی برکت بلکہ ایتھے گل نہیں مکائی اگے فرما دیتا واللہ یضاعف لمن یشاء. فرمایا اللہ اور بھی زیادہ کر دے گا واللہ یضاعف لمن یشاء جنوں چاہے جن واسطے چاہے زیادہ کر دے واللہ واسع علیم. اللہ وسعت والا ہے اللہ علم والا ہے جانن والا ہے. پتہ چلا قرآن دا نسخہ قرآن نے سانو ایک عمل دس دیتا ہے. اے مسلمانوں جے برکت چاہتے ہو رزق کدے نہ گھٹے کدے مچھاں نہ مرن بکریاں نہ مرن فصل نہ مریوے سادے لفظاں دے اندر تاکہ سمجھ آ جاوے کدے کمی بیشی نہ آوے چہل پہل ہووے رونقاں لگ جاواں. فرمایا میرے قرآن تانوں یہ حکم دے رہا ہے اج اللہ دے گھر وچ اعلان ہو جاوے نس پے دوڑ پے
بھج پے اے سمجھدا ہویا اوے برکت دی طرف جا رہا ہوں ہاں جی رحمتاں دی طرف جا رہا ہوں وسعت دی طرف جا رہا ہوں وسیع رزق دی طرف جا رہا ہوں خدا دے بندیا اج سانو جناب والا مسجد وچ اعلان سنی وے تے ساڈا انج حال ہو جاوے جویں نعوذ باللہ سی مرن لگیا تے اجڑن لگیا سانو کھاٹا من لگا نا مرادا میں آکھیا او ظالم قسم دے مسلمان تو اللہ دے قرآن نو نہیں پڑھیا دور تا اے ہونا چاہیے سے تیرا ذہن اے ہونا چاہیے سے نہ بھی اعلان ہوئے تے پھر بھی دے چھڈے آج اعلان کر کے مجبور کیتا جا رہا ہے فلاں مسجد کا کام ہے فلاں کام ہے مسجد دا آجا حصہ پا لے تے آجا مدد کر جا آجا واری لے جاؤ مجبور کر کے سدیا جانا ہے میں کہا تو مسجد والے مجبور ہو کے آویں گا میرا مالک تینوں زندگی دے اندر نہ مجبور کر دے گا ہاں بوئے بوئے تے منگدا پھر سے تینوں کسے نہیں دینا کیونکہ دیون دا راز کھلا ہومن دا راز اللہ دے قرآن دے دسیا اللہ دے قرآن نے دسیا انہیں جڑی آیت کریمہ تلاوت کیتی ہے یہ آیت اللہ نے کنا لوکاں دے حق دے اندر نازل کیتی ہے کنا لوکاں دے بارے نازل فرما کے رب نے ہاں جی ان برکتاں دے بوئے کھولے نے برکتاں دے راز دسے نے مسلمانوں ہاں جی کسے دی ایک مجھ مر جاندی ہے چار مر جاندے نے کئیاں دے واڑے خالی ہو جاندے نے ساڈی نظر صرف ایتھے ہی کھلی ہے ہاں جی اساں ہی سمجھ رہے آؤ ساڈے ذہن دے اندر بار بار ہی گل جا رہی ہے سانو کچھ ہو گیا ہے ساڈے مال اتے کوئی جناب والا تویز دھاگے دا اثر ہو گیا ہے میں کہا خدا دے بندیا قرآن نو نہیں سمجھ آئی جے قرآن نو سمجھے گا تینو سمجھ آ جاوے گی ذوق نال بول سبحان اللہ اے اللہ دے قرآن نے سانو عمل دسیا ہے خدا دے بندیا رب وحدہ لا شریک مولا نے عمل دسیا ہے رزق دے اندر برکت انج لینی ہے انج ترقی حاصل کرنی ہے یہ قرآن دا من انہیں کنہ لوکاں دے حق دے اندر ہے قرآن دی آیت نازل ہوئی ہے صدقے جاواں میرے نبی دے یار حضرت عثمان بن عفان عثمان غنی دے حق دے اندر نازل ہوئی ہے دوسرے میرے نبی دے یار سیدنا عبد الرحمن بن عوف دے حق دے اندر نازل ہوئی ہے تیسرے علماء لکھتے نے آیت مبارکہ سیدنا مولا علی مشکل کشا دے حق دے اندر نازل ہوئی ہے انہاں پاک بندیاں دے بارے نازل ہوئی ہے سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ صدقے جاواں جس وقت میرے ناقہ نامدار نے اعلان کیتا ہے ہاں جی جنگ لڑنی ہے کافراں دے نال جنوں غزوہ تبوک آکھیا جاندا ہے غزوہ تبوک دی جنگ لڑنی ہے میرے یارو اللہ دے راہ تے مالی تعاون کرو جانی تعاون کرو ہر طرح دا تعاون کرو ہاں جی او نبی دے یار اعلان ہویا ہے میرے نبی دے یارا دے اندر خوشی آ جاندی ہے کیا آ جاندی ہے خوشی آ جاندی ہے خدا دے بندے ساڈے طرح نہیں سو مکر بہانے کیتے ہاں جی سو رولے پائے جی این کر لو این کر لو این کر لو بد بختا کنا تک دنیا دے رہے گا ڈھیر مٹی دا ہو جاویں گا مٹی دے نال مٹی بن جاویں گا اے جڑی جداد نپ نپ کے رکھدا پیا ہے پچھلیاں دے کم آوے گی تیرے اوہی کم آوے گی جڑے رب دے راہ تے چل پئیے جڑے اللہ دے راہ تے چل پی خدا دی قسم وہی کم آنی ہے وہی دولت تیری ہے بقایا تیری نہیں پچھلیاں دی ہے پچھلے آپس دے اندر لڑن گے تے فساد پاون گے ایک آکے گا میری ایک آکے گا جی ہوندی ہے وہ آکے گا میری ہے وہ آکے گا میری ہے خدا دے بندیا تیری صرف وہی ہوے گی جڑا اللہ دے راہ تے چلی جاوے گی